فٹ کران تے چاند دا ٹوٹل 2 منٹ لگن فٹ کران تے دے اوتے توڑ کھجی تے چاند تے 2 منٹ لگے میں دوہری گل کوئی دے دے آج بھی کام ودن نا اے جو کمان دا لے اے ہی کم ہاں ہاں کمان دا لا تا او دا کیا ہو کمان دا لا پون دے دا جلدی کر دے سٹاپ کر چلا بندے